اسوک دی دا یہود یقیناً دی بیلارشی بیلار کے ضرور لریم دی دل تری کفر ناپا سرد نے پار کری دین امید میں ساتھ ہے داو زجر و تخریب یقیناً آکسان چی کفر کڑے و ظلم کڑے یو ظلم خدا شمق کی سوتن عن سبیل اللہ دلتا ظلم دے انکار کرے عنادن بغضن دلتا ظلم دا زد و عناد کرے ترادن کری پدی قرآن زد و عناد دواجی ادام ظلم دے ظلم توبہ نہ اس طرح رفل کفر نہ ترو سبوریم جب سے ظلم دے ٹھول شامل نہ دے اللہ تعالیٰ شدید تو سبخنوں کی دگناؤں نہ دی روان کی بسلار وانے اللہ دیتا دے دنیا کی نس مغفرت نہ گئی نو تو ہدایت گئی ورکی جو صحیح لاریم اور پاخرت کی مغفرت بشتا ان بے روانی بسلار وانے فیصلہ نہ اللہ طریق جاننا مگر روانی بے بلاز جانم ہمیشہ پراتی پائے جانم کے ہمیشہ اداکار پا اللہ وانے احسان دے ظلمون دری بتاریف کی ذکرے فرون تیر شیو سرش پیتاعت کی فبالظلم من الذین حاد ظالمان بھی کرے دا منافقین مبارک امداویل یو سلو دیر شہاد کی ثم ازدادوا کفرا آئی کم نے اشارہ فی ظلموں دیتا ہوئی کہ توبہ نیستے اتمیلو لم یکن اللہ لیغفر لهم ہم کافر مریضی ہیں اتمیلو لا لیہدیہم سبیلا دتوی ولا لیہدیہم طریقا دیکھیں مبالغہ اکڑا ذکر سخت کافر دی کر ذکر پسی اللہ طریق جانم دا حسر بطور سر ہوئی اور نفی اکڑا بسیغا نفی اکڑا نکیری سرا بے اور پسی اللہ سر استثناء کہ حسر راجد سبیلوی آیت صرف خلق بتیریم سوال اس بلو تیرے دل رہے گا طریقہ ہے تو ہی سڑے بیزی اور ٹکئی ہے ترک معنی ٹکول رہے گا پڑے کے معنی دک لکوالی پر طرح الفاظ کی فرق ہے ناگر کے منافقان گمراہ خلق دی رہی پلانے دے گمراہ ایوان نے روان دی پلار دے ہدایت بانے نشید لے نشور تیرے لے اور یہودیان اللہ کو طریق دا طریق مانے دی ہر وقت ٹکئی ہر وقت زیرہ دی کلک دی بریخ پل لارے لیکن سڑے پہ لارے دی اور پل پند بانے ٹکئی را ٹکئی ہے خیو سلئی سرات کے معنی دماغ خکڑے ہوئے خدا سبیل اور طریق ہمارا ان کے فرق دے یا ایھا الناس قد جاءکم الرسول بالحق من ربکم فآمنوا خیرا لکم ان تکفروا فإن للہ ما فی السماوات والارض وکان اللہ علیما حکیما دادرین باب لیں لیکن ابتداء صورت بشانت عام خطاب دیا ہے الناس بڑے خطاب کی اول ترغیب دے اطاعت الرسول دام ہم مناسبت بے مختصر ذکر کو لازالۃ الخبائث دو خبائث کا زان نعیم دے زان کا پاکوائے دے خبائث سنا نراش پدی نبی بانی مان روڑے طریقہ لازالۃ الخبائث
گالوی دا خبایتنا بھائی کے غلو دا یہود و نصارا عورت کی بغلو دا یہود و نصارا ایمان دا رسول اللہ وڑے جو انہیں ہمان کرنا غلو بنکوے بوار عیسیٰ علیہ السلام کی افراد و تفرید، بلکہ کلمات توحید بمانے سلور کلمے توحید، انما اللہ الہ واحد سبحانہ ان یکون له ولد له ما فی السماوات وما فی الارض وکفی باللہ وکیلا. دا مولان نکانا دیتے توحید تفصیلی بیان کر سلور کلمے توحید تصرف لا الہ الا اللہ از دکڑے بنے کے بیعت تعویلات کے ہوئی یہود پر کی تعویلات کو ہم پائے پسی تخفیف و بشارت پروڑی لگئی کہ دوڑی بیا اور پسی بل خطاب عام دے یا ایوہ الناس یو سلپینزہ ہویا کے اگر دعوت دے ترغیب دے قرآن کریم تا دوڑا لازم مدن دی رسول بمانے قرآن بمانے قدیم نے کیتا ہے چنگا متبین رسولیوں منگا حدیث منے ہو قرآن بمانے کر دوڑا بمانے فاغی پسیم تخفیف و بشارت مختصر ذکر کرے خدای کتاب صفت ذکر کرے بنورن سرا اور مثال پہ پیش کرے دنورانیت دا قرآن آخر کی مسئلہ دا میراث دا مثال دے دنور دا قرآن گورت تیرے لرے کئی کن تاسو کی تیرے خواہند علم اسے نور کولے ظلم دی صورت کے دے قرآن کھلاغے ازالو شو کو تنور ہوئی دارنگ ربط ذریعت یا ایھا الناس قد جاءکم رسول بالحق من ربکم یہ ربط ہم کے بیان کروں یا ایھا الناس اگر سے عام دے لیکن مقصود بالخطاب تے یہود و نصارا ہے. اے یہود و نصارا را شہر دے قبائح دری پلیتود ظاہر کول دپارا ما رسول در لے گلے یقیناً ناغلے تاس رسول پرشتینی بیان سرام نو حق نے مرادے کسرے ازالہ کی ساس و دے شبہات و ساس و خبائص اور در رب در طرف نظر غلے دارنگری کے مخاطبش مبلبتا مخیار کلچی مولیان ستاس و مشران بیان کل دئی خبائص بیان کل نمانا تبصیر الرحمن ہوئی یا ایھا الناس لا تقلدوا المعاندین المنکرین بل اتبعوا ھذا الرسول او خلق کو تقلید مکوئے دے معاندین و منکرین و مولیانو رسول اللہ علیہ دز تابعداری کے گا سنگ تابعداری فامین ایمان پھر اوڑے او دعوت دے ایمان خیر لکم دیکھ فیل حضفی یکن خیر لکم جواب مر دا ایمان بس ساز دپارا دیر بہترین خیریت فی نفسی دے دوئی پر ایک دیر فیدی دے دنیا و آخرت لئے خیریت دارے دے مخکنو خبائص نو بچے طیبات دربان حرام شیوہ بدل حلال شیم او ان تکفرو کی خود تردید کری گا کبیام تاسو انکار دلی نبی نہ کوئے نا اللہ تعالیٰ تاسو غنی رہے هو غنی عنکم لا تضر اللہ شیئا
کتاسو نہ منے دا رسول نو تاسو نقصان نشے اور بول اللہ رسول دیس سکتا اللہ اختیار کیا سجنا شدی اسمان نو حضمکہ کی اور اللہ پویا حکمت نو والا رہے دا وسکہ میں کی دان متوا کی دا رسول راولے کو ذکر اللہ علم نے شداد رسالت لائق رہے حکیم نے مانے حکمت ادارے ستاسو نے رسالتوں بدل کر در طرفتان یا اہل الکتاب لا تغلوا فی دینکم کتاب دے اللہ طرفنا ہو اصل اللہ برے کی کھل مقدر ہے روت امداؤ سنگ تاسو تقلید کرے زدیانو دا زدیان چلے پا غلو کے انتہا ترسیلی راشے داول دا غلو نے بن کے ورسوائے کتابیانو ناکارا مولیان چلی تقلید مکوا اگی پا یو غلو یو مرس کے اختری داغین منع گیا تائی سر مرگرے کی نو آیت ہے کتابیانو لا تغلو دحدنا تیرے دل مکوئے بدین فلکی غلا یغلو غلون او غلون ویلکیت تجاوزن الحد دحدنا تیرے دل حد من سرے حد شرعی اور تجاوزن الحد کا دو قسم ہے یودار دحد نہ تجاوز کی بالنقصان بل تجاوز کی بالزیادہ یو تو یہ الافراد بل تو یہ تفرید تطوڑ بولو بارے دیتے خاص مانا دیتا عام مانا ہے لکھی دار انکل اکل خاص مانا راجی غلو سرے زیادت والے تجاوز دے حد نہ پر زیادت طرف فقط زیادت کی گئی صرف دا یوصل نا سورت مائدہ کی وہ آیت پہ وہ رہے قل یا اہل الکتاب لا تغلوا فی دینکم غیر الحق دے دوڑا ہے تم مابین سفر کو فرق دار ہے باعث تفسیرون دعاکس کیا کس صحیح نہیں تب تو بولو عام مانا چاول ماں ذکر کرا دحد ناموں تیرے گئے بزیاتی اور بکمی کولو ولی اور پسی چکم صفات عیسیٰ علیہ السلام ذکر کئی پائے کہ بیہود امرت کی ای تفرید کا پنسوارا امرت کی ای افراد کا اما کسی کر امددوار دیر شیر اور صورت مائدہ شروع لائے التنمہ کے بعد صرف دا نسوارا ہو رہے نسوارا ہو دا عیسیٰ علیہ السلام بارکی غلو بن نقصان نہ کرے تفرید نہ کرے افراد کرے راو فرق ہوتا سیاق دے عبارت کی فرق دے ارکل چاہت تک زیادت منع نو مفعول ذکر کر زیادت سے لا تغلو فی دینکم غیر الحق فدین کی ناحق خبریں مڑے روائے مزیادہ ہے غلوان غیر الحق دت غیر الحق نہیں ہے اور جدا خبر اس کو گئی نئے کتابیانوں حد ناموں تیرے گئے بدین مقبل کے دا فی دینکم قید ویو لگا دتا مانتم غلو اصل کے پدین کے مانا دا اور دے تشریعت کی بیدات فی الدین ہوئی بیدات فی الدین یوشید زان زیادہ یا کمیں ست تدینن داما دیتا دین ہوئے بیدتیان بیدت پیدا کی نو دین اور توئی کر
دارنگی سوک چه دین نس کمے کئی انکار سے نکی او غیت دی دینوئی ایت تدیون اور دیر کم دے بڑے وقت کی دا دلیل سے بڑے بانے یو دے غلو دا پار دا دین دا پارا سے زیادے کہے دا پارا دین ورطنو ہے دا پارا دا مانا دائر ترقی دا پارا دائر ترقی دا پارا کتابوں نے لکھے مدرسے جوڑے نظام جوڑے تنظیم جوڑے دعوت وشی حق رسی جیسے بدعات نو اضاف للدین دا دین دا پارا دا دین ترقی بھی کی گئے اسباب پیدا کرے دین دا اشاعت لاؤڈ سپیکر وغیرہ پیدا کرے تاثل و قتل بدعات دی خود دی دا پار دا دین تا قرآن سنت کی منع نہیں حدیث کی ملس دائل من احدث فی امرنا ھذا ما لیس منہ فہو رد فی امرنا ویلی لی امرنا نہیں ویلی کلمات دا قرآن دا سنت تا باقیقت حمل کو رغاڑی ندارنگے دنیاوی قانون کے سو ترقی کئی گن کئی دنیاوی قانون کی ترقی کئی شر سر تصادم نہ راجی دا دین دا نشر اشاعت دا پار اسباب پیدا کئی ایت عین دین نوئی ذکر دفی دینکم ویلے نو دا عام خبر اکڑا دا حد نا تیرے دل مکوئے دل پزیم پبارکی ان کمیں مکوئے زیادہ مکوئے عام خبر بل موائے تاسو پا اللہ بانے ما سعاد حقنا دا ولی غلوچی او سڑے کئی زیادہ کئی کمی کئی نو اللہ تا نسبت پی کر قال اللہ وقال رسول اللہ پیولو بوتے کی بےرسی بے دت کی زیادہ کیا کمے گئی رائے نسبت اللہ تک ذکر اور پسی لا تقول اللہ الا الحق حق نمراست ما ثبت فی الشرع کم شہی بشرع کی بدلی سے ثابت یا غیر لا نسبت کوئے نہیں ثابت سے نا لا نسبت کے لا تقولو کی رس یدری پر دعو لا تقولو کی رس یدری پر دلیلون دفعام خبر او سراشد تخصیص بار تعمیم باس بسیشی کہہ رہے یہودیانو دا عیسیٰ علیہ السلام بارک دیر تفرید کر رہے نبوت مولانا معنی بلکہ ولد الزنا اور توئی دیر بدکاروں نسبتنے اور تکری تفرید شر اتی تفرید تائی دین ہوئی دا زمگ دیانت تے دیو سڑی دشان کو تاہیقی و ادا دین نے اور نصوراء دا عیسیٰ علیہ السلام مبارک افراد کو الہ اور توے ابن اللہ اور توے نالا دوڑ صفائی گئی انما المسیح عیسی ابن مریم رسول اللہ وکلمتہ القاها الى مریم وروح منہ یقیناً مسیح مشہور دے عیسیٰ علیہ مریم نے سورہ عمران کی تیر شروع داد اللہ رسول لے اول خبردار ہو رہے دوڑ بانے دارت دے دوڑو بل خصوصیت دار دا کلمت اللہ تعالی آل عمران کی تیر شروع کلمت من اللہ و کلمی دکن پیدا شوئے بشارت دے محکنوں کتابوں کی تسن کلمہ دادا لگلے اللہ تعالیٰ دا کلمہ مریم تام واسطہ جبریل تو کلمی حمل پاغبان مبالغتن دے مراسل داغ عیسیٰ علیہ السلام روح ہرالے گلو یا کلمتو نمات دے بشارت
رالگل مریم تازیرہم وروح منہم اور روح دے خدا اللہ دے طرف نہ روح یا ما بالحیات تو یا شیش بابا نجون نازیم یا خاوند روح دے ذو روحن روح ذکر دو بدن ادا سے نہیں جوڑ شوے بلکہ روح راغلے رحم دا مورتن رسو دی بدن جوڑ شوے اوکے راغلے خو من ہو کہ من دا پار دا طرف دے دا متشابہات نسواراو شاو ریدل ناغی برے من ہو مانے دا ٹکڑا دا اللہ نام زوی شکن وروح من ہو بعض لکھی شاید ہارون رشید وقت کی اور ڈاکٹر نصرانی انگریز آخر تنال کو استاذ کو کتاب کی سمجھا عقیدہ لی کرے گا کہ روح میں نو عیسیٰ علیہ السلام روح دے ٹکڑے دا اللہ نام ٹکڑے دا اللہ نام بادشاہ یہ عالم رو وقت عمر ابن واقع دے ہوتا ہے وتے دا سڑے قرآن پبارکی دا قرآن نمون تدا دلیل پیش کی تصوائے اغوطیزو تا آیت سورت جاسیہ پیش کم دے اللہ سیاد وَسَخَّرَ لَكُم مَا فِي السَّمَاوَاتِ وَمَا فِي الْأَرْضِ جَمِيعًا مِّنْهُ اسمان والا عظمکی والا ٹوچری منه اس سوائے وائے ہوئی دا ٹول اللہ ٹکڑی دی وقتم ٹکڑا شو حرام شو غلے سے ساڑے قرآن ہوا وفان قرآن بگوری دے خلق دا مقابلے دفار نیمان روڑے پالا لاول خدا اللہ الوحیت بمانے نیمان روڑے را پھٹول رسولان شبائی کہ عیسیٰ علیہ السلام داخل لے در رسالت بطور دعوت ایمانی ہو سریحی رت کی بن سواراو باندے موئے تازو سلاستن چالے حضرین الالحت سلاستن دسموئے آلے حضرین دائیو عقیدو پن سواراو کیے تاقید تسلیس ہوئی اسم پائی کشتا عقیدہ تسلیس دارس صورت معاہدہ کی مرادی تھی تکافر ہوئی اور آئی تعبیر داؤ درو آیت کے نازی معاہدہ لقد کفر الذین قالوا ان اللہ ثالث ثلاثہ اقی اللہ گمن و ادرم نظرمنا ندریال حشول کرن لیکن تفسیر کبیر دیر وضاحت کی آخر کی ہوئی موندا سی و مذہب نہیں لی دلے چٹیر رکی کو دیر باری کو دا عقل ندری و بعض تصریس کے دانی لکی دین تفوسو کے دی تصریس کو مطلب بائن نپوئی وضاحت نشی کول سنگا تصریس رہی ہوئی یو اب دے یو ابن دے یو روح دے اب الہ دے ابن الہ دے روح الہ دے نبیہ پدی روح کی اختلاف پیدا شد سو کی مراد روح القدس دے جبریل سو کی مریم بیاوی شدا آلِ حضی ندرے وڑا جدا جدا جسا نو سری کافر شویتا سدری جدا آلِ حمد دری زوات مستقلہ مانے ناغی بیاوی نا دا ٹول مجموعی و الہ دے منطقیاں منطقی کرنا یونان نے منطقی ذکرے دا درے مجموعی و الہ دے خود تقسیم شو درے ہوتا دائی دا تصریح عقیدہ اور مثال پیش گئی لا تضربوا للہ الامثال
مثالونه الله نه پیش کړي پیش کړي لکه نور دی نور یو دی خو پرې کې دریس دی یو دی ککوړې د نورو یو دی شعاع د نور بل دی ګرمي د نورو نو بیا هم پرې باندې رد ده د نور ته تر اوسه پورې چاویلي درې نوره چې دا درې نوره دی او صاف او په تعداد کې نشماري پاګران ولې تاسو یې چې علي خدري دا ډېر خفي ډېر رقیق او ډېر بې دلیله قول دې نه سوارا دیو نه تسلیث باندې تمره تکلم دی ډېر نه لګ لګ کوي یہ بنیت باندې ډېر زیات زور ور کوي دسمو ہے انتو خیر لکم من شہد تسلیس نہ پڑے کہ تاسو خیر رہے شرک پرے خیر دے دوری کر اس سلور کلمات توحید پیش کی داولے انما اللہ الہ واحد دایو کلمہ یقینا اللہ دے بس الہ واحد دے یقینا دا سے واحد دے پائے کی تجزی ناراضی استاذ په خیال باندې قدرت ورکړ دا تسلیث باندې مراد شو بل عقیده دای دا پاک دې الله دې شاغل دې ولدوین تاسو په تسلیث کې تنم عیسی ته ابن وای او بغیر د تسلیث نوم به عیسی علیہ السلام د الله زوی الله دې پاک دې بالکل درېمه کلمه دا خاص د الله اختیار کیا سيزونه چې اسمان کیا شرین مکه کې د ټول عالم متصرف دی او الله نه عیسی سره تصرف د مریم سره د سلون دا او کفا بالله وکیلا کتا زوی چې ټیک د عیسی صرف وکیل مانو د الله طرف مقرر دی په نظام باندې نه پورا د الله تعالی نظام چلونکې وکیل سے ہی قیم مدبرہ اللہ پر نظام کے عیسیٰ علیہ السلام تو محتاج نہ رہے مریم تو محتاج نہ رہے کفا کفا لن يستنكف المسيح ان يكون عبدا لله ولا الملائكة المقربون